شمر آخر لگا حسین آؤ جدید دیاتی رکھتا میرے پیر حسین نے فرمایا شمرا یاد رکھ حسین دا ہاتھ خنجر تے آ سکدا تیر تے آ سکدا تلوار تے آ سکدا نیزے تے آ سکدا لیکن فاتح خواجر دے ہاتھ نہیں آ سکدا کٹا کر سر شہ کربو بلا نے یہ بتایا ہے در باطل پہ جھک سکتی نہیں مومن کی پیشانی وطن قربان کیتا جائیداد قربان کی تھی کھیس و قارب قربان کی تھے سر دھڑکنے جدا ہویا مولا حسین دا جدید دے ہاتھ نہیں گیا اگر حضرت ابو بکر صدیق سچا نہا علی اللہ دے شیر بیعت کی تھی کیوں شیعہ لکھا کیوں یہ کتاب کہڑے مذہب دیے زور نہ رکھو او عدالتی چلوں کتاب کو رکھ دے ہیں اگر شیعہ مذہب دی کتاب نہیں میری سزا پھانسی اگر شیعہ نہیں لکھا کہ علی سونے ابو بکر دے ہاتھ بیعت کی تھی میری سزا پھانسی اگر پاکستان دی عدالت عالیہ بھی ثابت کر دے وہاں شیعہ کتابیں جو علی ابو بکر دی بیعت کی